قريب. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. ازل تو لا کے ابد نہیں تک خدا دے بندیاں دی لین ہکے. سکون ہکے جنون ہکے رنگ و راحت چین ہکے. علی دے اسمو گرام اندر جو غور ہوئے تائین ہکے. خدا دی ساری خدائی دے اندر یزید ڈھیر حسین ہکے. کسی نے پوچھا حسین سے کچھ بچا ہے کہ نہیں. سر کٹا کے کہہ دیا لا الہ الا اللہ. حمد و صلاۃ کے بعد محترم حضرات، جویں تھاکو معلوم ہے یہ سونی محفل سائیں حافظ امیر حسین بھٹی صاحب سالانہ محفل ہر سال یہ محفل کریں. اللہ تو دعا ہے کہ اللہ تعالیٰ انہیں دے رزق روزی وچ برکتاں عطا فرماوے. اللہ پاک انہیں دے بچیاں دی خیر فرماوے. محترم حضرات، میرے تو پہلے تھوڑے اپنے بہترین خطیب صاحب خطاب فرمیندے پہ ہیں. اللہ تو دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں دے علم عمل وچ برکتاں عطا فرماوے. اللہ پاک ساکو بھی نیک بناوے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت اور شریعت تے عمل کرن دی توفیق عطا فرماوے. آمین آمین. محترم حضرات، قرآن پاک دی جڑی آیت کریمہ پڑھی ہے 22ویں پارے دی آیت ہے کہ جتھے اساں اکثر آیت پڑھ دیں ہیں کہ اللہ بھی درود بھیجیں دے تے اندے فرشتے بھی تے مومنو تساں بھی درود بھیجو. وال اللہ پاک نے نالے بھی فرمایا کہ جڑے اللہ تے اللہ دے رسول نو تکلیف ان الذین یؤذون اللہ ورسولہ. بے شک وہ لوگ جڑے تکلیف دینن اللہ کو ورسولہ اندے رسول لعنہم اللہ فرمایا اللہ نے انہوں نے لعنت کی تھی. علامہ صاحب جان دن یوزون اللہ دا لفظ یوزونم اذا دین یا دے سن مضارع دا سیگا ہے ہون دین یا بعد. مضارع دے وچ دو زمانے ہوندن، موجودہ زمانہ تے آمن اللہ. ہون دین یا بعد وچ دے سن لعنہم اللہ
لعنہم اللہ، اللہ نے انہاں تے لعنت کرنی، کوئی ان دی مقدار بھی ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا فی الدنیا دنیا دے ہوتے ہیں، دنیا تے ودا ہوئے نا تے اگر نبی دا بے ادب ہے، صحابہ دا بے ادب ہے، آل بیت دا ادب ہے، نہ سمجھئے چنگا ودا ہے، یہ اوہے دو تے رب بھی لعنت کریں دے تے رسول بھی لعنت کریں دے۔ آگے فرمایا والآخرہ، فرمایا دنیا تے ہوئے پراوی لئینے، جدو آخرت جو ونجنا ہے اللہ مدد توک پاک ونجنا ہے، مولا وال کیڑے پاس ونجنا ہے، اللہ نے فرمایا وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا، فرمایا اللہ پاک نے انہاں واسطے فرمایا ذلت عذاب تیار کر رکھے جڑے بندے نبی دے بے ادب نے، جنہاں رسول اللہ نو تکلیف دیتی ہے، جنہاں اللہ نو تکلیف دیتی ہے، نبی دے غلام علامہ صاحب فرمیندے پین حضرت امام حسین دی شان میں کہ میں بھی کچھ عرض کر چھوڑا اس حسین دی شان جو میرا نبی خطبے دے فرمایا میرا نبی مسجد نبوی دے وچ خطبہ دے رہے، حضرت ابو برائدہ فرمیندن خطبہ دیتا میرے نبی نے، ایک چھوٹے چھوٹے دو لال میں چل دے ہوئے کٹھے آئے، ایک دس دے وہاں حسین نالتا حسین دی تعریف تا کریں حسن دی تعریف بھی کر جدیں لال دو کشتیاں کریں میرے نبی فرماویں حسنا حسین نو ایویں گرا، حسین نو ایویں گرا، بی بی پاک کیا یا رسول اللہ حسین چھوٹا ہے حسن وڈا ہے، تساں وڈے نو دسیں دے وے حسین نو ایویں گرا، لیکن ہاتھ بن دے تسا حسین نو دسو کیویں طریقے نال، کیونکہ نبی پاک میں حدیث چاندے یسپریان بین یدئی رسول اللہ، نبی دے سامنے کشتیاں کریں نبی دے سامنے پیار محبت نال کشتیاں کریں، تو عمر دا بھی کوئی فرق کوئی نہیں، سال سال دا فرق، جدہ کشتیاں کریں تے میرا نبی آکے حسن ہوئی میں گرا، تے بی بی آکے یا رسول اللہ حسین چھوٹا ہے، حق حسین دا بن دے، میرے نبی فرماویں نا فرماویں نا فاطمہ تیری گال بھی سچی ہے، لیکن حسن حسین ہوئے جنو جبریل طریقے دسیں دے، میں حسن نو طریقے دسیں تاکہ جبریل نو طریقے دسیں، حسین دی تعریف تو ہوندی ہے، میں کہ حسن دی بھی کیتی کر رہا ہوں، امام حسن دی تعریف کیوں کہ بعض لوگ نہیں کریں دے، اس واسطے کہ انہیں حضرت امیر معاویہ رسول اللہ کی بعض لوگ اس واسطے بھی تھوڑی کی تکلیف ہوتی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں مسجد نبوی میرے نبی خطبہ دے رہے نے، دو لال چل دے ہوئے آئے، جدو دو لال چل دے ہوئے آئے تے میرے نبی دے غلاموں حدیثی چاندے ہماران کمیسان یمشیان و یاسران، یہ دویں لال چل دے ہوئے، جدو لال آئے لال دھاریاں والا چولا پاتا ہوئے، دو کمیساں پاتی ہوئی نے، لال جدو آندے نے چل دے ہوئے، کدی انویں نے کدی ایویں، یعنی ڈگ دے ہوئے اٹھ دے ہوئے بہندے ہوئے ایویں اٹھ دے ہوئے میرے نبی دے والا آئے نے، حدیث چاندے فنازل رسول اللہ من المنبر، فنازل رسول اللہ من المنبر، فرمایا میں اللہ دا رسول منبر تو تلے اتر آیا، آپ نے کیا کیتا؟ آپ نے انہاں لالا نو چاہتا، آپ نے انہاں چاہ کے آپ نے فرمایا دو بچے ہیں، میں کو بہو پیارا، میں نے دکھا اے ڈھان دے ہیں اٹھ دے ہیں، میں کو صبر نہیں ہویا، فلم اصبر حتی قطعت حدیثی، میرے تو صبر نہیں ہویا، میں صبر نہ کیتا تے اپنے لالا نو بات کو منقطع کر کے کٹ کے بات مکمل نہیں ہوئی، جتھے گل آئی میرے نبی نے ختم کر کے فرمایا حسین نو میں اٹھا دیا، حالانکہ میرے نبی علیہ السلام نے قرآن دی آیت دی تلاوت کی تھی، اللہ دے نبی نے فرمایا، رب نے سچ فرمایا، انما اموالکم و اولادکم فتنہ، فرمایا اولاد تے تھوڑا مال تھوڑے واسطے آزمائش ہے، آج میرے اُتے بھی آزمائش آئی کہ میں حسین چاہوا
سامنے ملا کے دس دیتا یارو اے وہ حسن اے حسین اگر کہ تسا میرے سامنے بار دی کوشش خود کریں دے وے اے وہ لال جنہوں میں خود اپنے سامنے ملاندہ پورا نبی پاک دو غلاموں میرے نبی اتنا پیار کرنا لے والا بھی ایک جگہ تے فرمایا اے میرے دنیا دے پھولن ہما ریحانہ طیہ من الدنیا فرمایا تو ہیں جڑے ہیں کہ دنیا دے میرے پھولن اور ایک جگہ تے فرمایا میرے نبی آمینہ پوچھے نا فاطمہ لال کتھا ہے آکے یا رسول اللہ حسن فرمایا چھاڑ دو آنے عرفہ یہ شمہما و یزمہما الہے میرے نبی سنگ دے بھی ہم تے نال سینے نال بھی لے دے او نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں او نبی دے لال وال میرے نبی فرمین دے بیٹھر یارو جڑا میرے نبی نے فرمایا اے حسن حسین جڑا انہا نال صلح کرے وے جڑا انہا نال صلح کرے اللہ دے رسول نال صلح کریں دائے جڑا انہا نو تکلیف دے وے جڑا انہا نال جنگ کرے او فرمایا انہا سمجھو جی میں رسول اللہ نال جنگ کریں دا پے میرے نبی دے غلاموں آج لوگ پوچھ دے نہیں یار کی میں جنگ کیتی ہے یا نہیں کیتی یزید دے بارے لوگاں نو شبہ شک پاون دی کوشش کریں دل یاد رکھی نبی دے غلامہ میرے نبی نے فرمایا جنہاں نو جڑا حسین نو تکلیف دے وے اور رسول نو تکلیف دے دے وال رب نے بھی دس دیتا فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وأعد لهم عذابا مہینا جنا رسول اللہ نو تکلیف دیتی جنہ اللہ نو تکلیف دیتی اللہ پاک انہاں تے لعنت کر چھوڑیے او بے ایمان نے اس وقت نبی دے غلام حضرت امام شافعی فرمانے نے حسین دا میں ذکر اس وقت نہیں کرنا میں اس وقت کرنا میرا ایمان ہے حسین میرا ایمان ہے اس وقت حسین دا ذکر کرنا ودا بابا پیا پڑھا دے خادم آل محمد دے تے سادی جند تے جان حسین جتے پتر بھرا سب راہ خدا تے لایا باؤں احسان حسین آج تئی یاد کے سنیانو تے جڑا پڑھیا قرآن حسین ممتاز کفن تے لکھ مرسا وہ میرا دین ایمان حسین فرمایا امام شافی فرمایا یارا امام حسین دا ذکر کرنا اگر ایندہ نا شیعہ ہے توال میں سب تو ودا شیعہ ماں کیونکہ حقیقت امام حسین دا ذکر کرنا شیعہ دی علامت نہیں بلکہ ایمان دی علامت ہے اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامہ آج میرا پیر حسین امام حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت فرمیندے پیانات کربلا دے میدانی چاہے میں ذرا تھوڑا جیا نبی پاک دے غلاموں حضرت امام حسین نشان کربلا دے بھی سناون چاہنا اور ذرا سندہ یامی توجہ دے بھی کیوے نبی پاک دا نواسا چلدہ ہویا کربلا دے میدانی چاہیا کربلا دے میدانی چاہیا ادھو میرا پیر میدان چاہیا ہے نبی دے غلامہ انہاں نو پانی دی فکر رہی ایک گال میں علماء دی موجودگی وچ کرندہ پیا میں کہ یار امام حسین دے لال نے بھی آکھا ابا جی میں کو پیاس لگی ہے علی اصغر دے لال دے بارے بھی آیا لال نو پانی پلاؤ پیاس لگی ہے ہر بندے نے آکھا انہوں پیاس ہے قربان جاما اس حسین تے میں تک کتے بھی نہیں پڑھیا کتے حسین نے آکھا ہو یار میں بھی پیاس کتے جگہ بھی کوئی نہیں میرا پیر نے نہیں فرمایا میں پیاسا بی بی پاک نے بھی نہیں فرمایا میں پیاسیاں نبی دا غلام کیونکہ وہ لوگ نے جنہ دا نانا خندق دے موقع دے اتے خندق کھو دے حضرت جابر عدن میں دل سوچا کہ ونیا اپنے نبی کو دکھا کے آما عرض کرو سنیا بخ دی
وجہ کنے صحابہ نے پتھر بدے ہوئے نے ارادہ کیتا ہے جدوں ایسا ارادہ کیتا ہے تے ویکھیا اسی ایک بدے ہوئے نے میرے نبی تو پتھر بدی کھڑن لیکن اظہار نہیں کریں دے جو او نواز آئے جڑا نانے دی گود جو پلنا لائے نانے نے آکھے پترا ماں جیدی مشکل آوے زبان تے کوئی ایسا لفظ نہ یعنی نہ آنکھی اس واسطے امام حسین نے کسے جگہ تے نہیں فرمایا میں بھی پیاسا ہاں جیڑا بھی آیا اپا میں نو پیاس لگی ہے میرے پیر نے کدی زبان تے نہیں آندا رسول اللہ دے غلام جدو ناوی محرم دا نہیں آیا میرا پیر میں نبی دا غلام اثر تو بعد بیٹھا ہویا ہے عمر بن سعد دی طرف اشارہ ہو گیا قاصد آ گیا حسین نو آکھو لہذا سادے نال جنگ واسطے تیار ہوئے آج جنگ کرنی ہے یہ تو یزید نو مان لاوے میرے پیر دی طرف جدوں پیغام لے کے آوان لگے نبی دا غلام پیغام کیڑا میرے پیر نے فرمایا اے پیغام نہیں مان سکدے ہن جنگاں دی تیاری ہوئی ہے ابن سعد نے جدوں اپنے فوجی چلائے میرے پیری میں تلوار دی ٹیک لگ کے میں اونگ بیٹھے کریں سونی سونی نیندر آئی ہے جدو نیندر آئی ہے ادھر فوجہ روانہ ہوئیاں نے ادھر بی بی پاک آ کے ہاتھ رکھ دیا دی حسین لگ دائے یزیدی فوج آندی پئی ہے میرے پیری میں جلدی نالی میں اکھ کھلی ہے آپ نے فرمایا بی بی تے میں کو نہیں اٹھاونا کہ نیندرچ میرا آقا آیا ہے نیندرچ میرا سونا آیا ہے میری نیندرچ آیا ہے جو فرمائے بیٹھے نا حسین اسی تیری انتظار کریں دے پیاں تو آمنا لائے میرا لگ دے آج آخری دن یا آخری رات لگ دیئے ادھر میرا پیر اٹھ کے گیا آپ نے ایک روایتی چاندے حضرت غازی عباس نے بھیجا دوجی روایتی آپ نے خود قاصد بھیجا فرمایا اے گال سنو تسی کیا چاندے وے عمر بن سعد نے آکھیا عمر بن سعد آ گئے جنگ چاندے ہاں یا یزید دی بیعت چاندے ہاں آپ نے فرمایا یزید دی بیعت کدی بھی قبول سرداد لگا دست در دست یزید حقا کے بنا الہ الہ ہست حسین سر دے دیا ہاتھ نہ دیا سر دے دیا ہاتھ نہ دیا حقا کے بنا لا الہ ہست حسین حق دی بنیاد حسین حق دی طاقت حسین حق دی بنا لا الہ الا اللہ دی بنیاد مضبوط کرن والا حسین آپ نے فرمایا او ظالمو آمن والے ہو ذرا صبر کر ونیو رک ونیو آج میری ایک گل مان گنو کیری جناب کیا پوچھ دیں آپ نے فرمایا ایک رات دے دیو میں مشورہ کرنا وا یزیدی سوچن پائے گئے ہو سکتا ہے رات مت من کھنے لیکن حقیقت کو جو رہی میرے پیر نو پتہ ہی نہ مٹنا کہیں نہیں انہیں ہٹنا کوئی نہیں چلو رات آخری ہے چلو رب دا قرآن بھی پڑھ کے نہ تے رب تعالیٰ دی عبادت بھی زیادہ کرنا سبحان اللہ نبی پاک دا غلاموں رات میرے پیر نے ہونے میں جدہ واپس والائے جدہ واپس آئے میرے پیر میں اندر آنے پہنے راستے وچ ایک لال آیا ہے جدہ نا علی اکبر ہے ہونٹاں دے اتے خشکی لگی ہوئی ہے میرے پیر میں آکے دکھا لال دی طرف لال کو دیکھیں واپس چلے گئے اگے ونجن تولے کو بی کھڑی ہے جدہ نا شہربانو ہے حضرت شہر بانو کیری شہر بانو آج حضرت عمر دی مخالفت کریں نہیں ذرا یہ نہیں سوچیں جڑے بارہ امام دا رکھا لئی بدے اور حضرت امام حضرت امیر عمر رضی اللہ تعالیٰ دی برکت دے نال یہ بارہ امام رب نے عطا فرمائے کاسنے میں حضرت شہر بانو دے بارے شہر بانو بی ہو جڑی نو شہرواں بادشاہ دی پوتی ہے
ایران دے اندر میرے پیر حضرت امیر عمر نے علاقہ فتح فرمایا اے بچی قید ہو کے آئی ہے جدو قید ہو کے مدینے دا بازار مدینے دے علاقے وچ پیر حضرت امیر عمر دے سامنے آئی ہے حضرت امیر عمر رضی اللہ تعالی عنہ دے کولے بڑے بڑے لوگ آئے آدم سونیا اے شہزادی ہے اسی نکاح کرنا ہے آپ نے فرمایا نہیں نہیں حضرت عبداللہ بن عمر آیا آدھے عبداللہ بن عمر آدھے ابا جی تسی امیر المومنین ہو میں تھوڑا بیٹا شہزادہ مائیا یہ بچی شہر بانو میں نے نکاح وچ عطا فرماؤ حضرت امام حسین دے نبی پاک دے غلاموں حضرت امیر عمر نے فرمایا عبداللہ واہ تو اگر امیر المومنین دا بیٹا ہے لیکن اگر دنیا دے وچ آج میں کچھ شہزادہ نظر آندا ہے تو حسین ہے آج شہزادہ نظر آندا ہے تو حسین ہے میرے پیر نے جدوں نبی پاک دے غلاموں حسین دیواری آئی ہے حضرت امام حسین نو آپ نے صدقے نکاح پوایا وہ بی بی شہر بانو حسین دے نکاح وچ آئی ہے اندے حضرت امام زین العابدین بی بی شہر بانو دا بیٹا ہی حضرت امام جعفر حضرت امام باقر انہاں دی اولاد چنے حضرت امام تقی موسیٰ کاظم حضرت انہیں دی اولاد چنے نبی دا غلامہ اے بی بی شہر بانو او بی بی جڑی نور شہروان دی پوتی ادھر میرا پیر حسین آیا ہے بی بی جلدی ہوئی آئے تے جلدی ہوئی تے میرے پیر نے جڑی گال کی ہے آپ نے فرمایا شہر بانو تو شہزادی ہے تے کوئی ران دا میں آنکھاں بھیجنے وہاں کیونکہ تیریاں نکرانیاں بڑیاں نے جڑیاں سونے دیا برتنہ بچ پانی پلاون والیاں جڑیاں تینوں منبر دے اتھے بادشاہاں دے سونے سونے تختاں دے بلھاون والیاں موجود ہو سن کیونکہ میں تیرے نال تو میرے نال آئی ہیں آنکھیں تا مدینے بھیج دے وہاں آنکھیں تا دیکھو میں ایران بھیج دے وہاں اس واسطے نبی پاک دے غلاموں جدوں آپ نہیں میں سمجھے آپ نے فرمایا تیری مرضی ہے لہذا جڑے پاسے بننا ہوئی تو ونجا آپ نے جڑی گل کیتی ہے آپ نے فرمایا میرے جیاں لکھ شہزادیاں قربان تیرے تے بندی خاک سپا تو دربار دی ہے بھامے پوتری ہانو شیروان دی اچھی شان حسین سرکار دیئے میرے جیاں لکھ شہزادیاں قربان تیرے تے بندی خاک سپاک دربار دیئے بھامے پوتری ہانو شیروان دی اچھی شان حسین سرکار دیئے میرے پیر نے فرمایا جدوں یہ گل بی بی نے کی تھی آپ نے فرمایا ہو سکتے میں شہید ہو منیا ول تیرے نال کی میں گزر سی آپ نے فرمایا میں ول ونیا شہزادی اگر کے بڑھ ویسا ہو سکتے کوئی نکرانیاں مل ونیا لیکن میں حسین دی ماں دا دامن نہیں چھوڑن چاندی حسین دی ماں بی بی فاطمہ دا میں دامن نہیں چھوڑن چاندی میں حسین دے نانا دے نال ان دی شفاعت نو حلال کرن واسطے حسین ساری کائنات اگر تے دشمن ہوئے تیرا ساتھ بی بی شہر بانو نہیں چھوڑ سکتی میرے نبی دے غلاموں میرا پیر میں امام حسین چلدا چلدا والی میں سوڑا دیا اگے گیا نبی دے غلاموں سامنے وہ بی بی آ گئی جڑی 3 سال دی عمر تے قرآن پڑھے تے بی بی آکھے دوپٹہ پا لے سبحان اللہ بی بی زینب دی شان کا ہر بھی آدھے بی بی زینب آج بی بی زینب دے کچھ چند گلہ دس دے بی بی زینب کون بی بی زینب نبی دے غلاموں 3 سال عمرے قرآن بیٹھی پڑھ دیئے نبی دے غلامہ پہلے اے دس دے وہاں 5 ہجری حضرت امام حسین تو سال یا کچھ مہینے چھوٹی بی بی 5 ہجری رو پیدا ہوئی ہے حضرت بی بی فاطمہ نے فرمایا علی دا نا کیا رکھوں کیونکہ حسین دا نانا کئی کام والے پاسے گیا ہویا ہے لہذا والا سی دیر ہوئے سی دا نا رکھ لے حضرت علی نے فرمایا آپ نے فرمایا فاطمہ دا نا بھی او رکھسی جنہ دا نا حسن و حسین رکھی حسن و حسین میرے آقا نے نا رکھیا آج ایدہ نا بھی او
میرے نبی واپس آئے آپ نے نا رکھیا نبی دا غلام 5 سال دی عمر چ میرے نبی دا وصال ہویا میرے نبی دا جدوں وصال ہویا جویں نکے بچے آویں ناد نج نانا دا وصال ہوندا پے اج دادا ویندا پے اج ابا دنیا تو ویندا پے نبی دا غلام ایویں تھوڑا جیا معصوم بچی 5 سال دی بی بی میرے نبی دے کول آئی ہے میرے نبی میں ستے ہوئے نے آپ نے فرمایا میری بچی نو میرے بال بھیجو جیندہ نا زینب اے تینوں دوسرے نہیں سنا سکتے نہ انہاں نو شان آ سکتی ہے بی بی زینبی میں آئی ہے آئی جدوں تے آپ نے فرمایا آ میرے سینے تے ہاتھ رکھ لے اور میرے نبی دے غلام بی بی زینب نے میرے نبی دے سینے تے ہاتھ رکھا ہوا ہے میرے نبی دے غلاموں ادھر روح پرواز کر گئی وقت گزردا گیا وہ بی بی زینب اگر 3 سال دی عمر چ بی بی فاطمہ قرآن پڑھاوے بی بی دا دوپٹہ اتر جاوے تے دوپٹہ نہیں چاہتا قرآن پڑھ دی رہ گئی آپ نے فرمایا زینب دوپٹہ کر لے عرض کر دی اماں جی اجا میں چھوٹیاں فرمایا بیٹا تو تا چھوٹی ہیں تیرے سامنے ودا کلام ہے تیرے سامنے رب دا قرآن ہے لہذا رب دا قرآن پڑھیا کر دوپٹہ پا کے نبی دا غلام وہ بی بی زینب رضی اللہ تعالی عنہ امام حسین کی سونی بہن بھائی میرے نبی پاک دے غلام حضرت عبداللہ بن جعفر دی بیوی ہے آ کے اجازت بھی منگی آدھی سونا انہیں نال آ کے بہ گئی ہے شوہر دے سامنے کیویں بولے جو فاطمہ دی بیٹی جو ہے فاطمہ دی بیٹی شوہر دے سامنے کیویں بولے خاموش آ کے کھڑی ہوگی حضرت عبداللہ نے فرمایا میں ماں سمجھ گیا میں بھی چل رہا اگر تکلیف نہ ہوئے فرمایا زینب تو میں تنو اجازت دینا حسین دے نال اج ناویں دی دیوار نبی دے غلام حسین پاکی میں سونی بھیڑ نو دیکھ کے میں سامنے ڈٹھا ہونٹ بھی خوشگل برائے جاوے جڑا بھیڑی دا درد بھی رکھیندا ہوئے بھیڑی اے جاؤں میں جڑا بھراواں دا درد بھی رکھے جاؤں اج الٹا دور بھرا بھیڑی دا درد نہیں رکھیں دے بھیڑی دے در میں نید دا موقع آیا ہے متا بھراوے لیکن نہیں آجا نبی دا غلام ہن میرا پیر حسین میں بی بی نو دیکھ کے آنسو آئے تے منہ موڑ کے گیا جدو منہ موڑ کے چلن پیا تے بی بی نہیں میں پیچھے ہی میں دوپٹے دائی میں چادر لے کے پکھا ڈھلیا وہ نبی دا غلام حضرت افتخار حسین زیدی رحمت اللہ علیہ سن 1947 دا بزرگ اسا سنیا دا بزرگ اپنی کتاب فیصلہ آبادی آپ فرمینے نے بی بی میں کپڑے نالی میں چلے دی کھڑی ہے تے امام حسین دوسرے پاسے منہ اور جدو منہ کیتا ادھر پسینہ ادھر گرمی میں شدید پیاس بھی لگی ہوئی نال بی بی نے پیچھے دوپٹے نالی میں ہوا چلائی تے آپ نے فرمایا خیال آیا کہ کربل میں مدینے کی ہوا کیسی سبحان اللہ خیال آیا خیال آیا مدینے ونت سیارہ مدینے ونجے باوے ہار دا دیہارہ ہوئے تے ٹھنڈیاں واواں لگ دیاں نے مدینے ونجے تے ہر ٹھنڈی ہوا لگ دی ہے فرمایا خیال آیا کہ کربل میں مدینے کی ہوا کیسی اس محشرستان میں باغ جنت کی فضا کیسی پیچھے مڑ کے دیکھتا کیا ہے حقیقت آشنا بھائی ردائے سر سے پنکھا جھل رہی ہے فاطمہ جائی ردائے سر سے پنکھا چل رہی ہے فاطمہ جائی نبی دا غلامہ وقت گزردا گیا اور رات بھی گزر گئی اور آخری گلن دی طرف نبی دا غلامہ اور رات جدو گزر گئی نبی پاک دا غلامہ رات گزری ہے صبح دا دیہاڑا ہویا ہر بندے نے اپنی اپنی قربانی دیتی اور 2 بندیاں دی گل سنا کے ختم جلدی جلدی کرن دا پیاں نبی پاک دا غلامہ وقت آیا حضرت علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی پاک دے نواسے دے کھلو آیا آدھے بابا جی میں نو اجازت دے میں سبحان اللہ میں نو اجازت دے میں نائی دے اجازت منگن آیا ادھر بی بی آ گئی حضرت چھوٹی سکینہ بی بی آ گیا دیا بھائی آ کے نوے نئے
میں واری صدقے تے میں ویرن صدقے نبی پاک دے غلاموں فرمایا بی بی آ گئی تے آپ نے فرمایا میں واری پکڑ کے لکھو لگام گھوڑے دی تے دیوے پاک دہائی میں واری صدقے میں واری بھائیا تے دے جا واگ پھڑائی ادھر میرے نبی دا نواسا جدو چلن پیا آنسو آئے حضرت علی اکبر دے بی بی نے میں پلو چھل کے آپ نے سکینہ بی بی نے فرمایا بھائیا آجی یہ آنسو بھی تیرے چنگے نے جو میں نم مل گئے نے نبی دا غلام حضرت علی اکبری میں جدو خیمے دے پہر آیا حضرت امام حسین نے اجازت دیتی بی بی زینب تو اجازت بھی مل گئی نبی پاک دے غلام حضرت امام حسین دلال حضرت علی اکبری میں بہر آیا جدو بہر آیا فرمایا شہرہ دے فرمایا آخر جنگ نو ٹر پیا اکبر تے تقدیر دے اگے نا تدبیر چلی ہم کمر حسین ہم شاہ حسین دی کمر ہو گئی تے جدو صورت بدر منیر چلی الوداع کرن دے لائی وچو خیمہ دے تے نال بی بیوں ہم شیر چلی وچو خیمے دے کرلات آیا اجنانے دی تصویر چلی ادھر میرا پیر حسین دلال چلدا ہویا گیا جنگ دے میدان اچ گیا طارق بن شیس ایک بڑا پہلوان آئی او مقابلے وچ آیا او آیا اندھے پتر آئے سارے مارے گئے نبی دا غلامہ ادھر میرا پیر حسین نوزالبہ نے تیر ماریا تے حضرت علی اکبر نے فرمایا آپ نے فرمایا کوئی پتھر مارے تے کوئی تیر مارے تے میں کہندا ہاتھ روکا کوئی پتھر مارے تے کوئی تیر مارے تے میں کہندا ہاتھ روکا ایک بدن تے وجدیاں نے ایک تیر دیاں چھے نوکا سب عہد وفا دے توڑ دیتے انہا ظالم کوفیاں لوکا نبی دا غلام حضرت علی اکبر شہید ہویا نبی پاک دا غلام تھوڑی دیر ہوئی ہے دور تو گرد و غبار اڑ دی ہوئی کاسے ڈاندا پیا نبی دا غلام قصہ بڑا لمبا ہے میں سناونا نہیں ان گل سنو نبی دا غلام میرے پیر دا کلو جدو آیا آپ نے فرمایا تو کون ہے آدھے اس بی بی دا کاسے دان جڑی مدینے چھوڑ آیا سبحان اللہ میرے پیر دا کلو آیا آپ نے حضرت علی اکبر دا کلو خط لکھایا کہ آپ اٹھے جو بھی آکیا بارا نبی پاک دا غلاموں اتنا ضرور ہے کہ نبی پاک دا نواسے نے جڑی قربانی دیتی واجی تک جاتا ہے میں ایک دو چار شیر پڑھ دینا ایک مقدرہ پسند بھی انشاءاللہ تھا کوئی پسند آسی آپ نے فرمایا اے کربلا دی سرزمین گزرا زمانہ یاد کر ذرا سبحان اللہ سے میرے لال یہ ٹائم میں مقدر ہوں محبت اللہ ٹائم میں ذرا محبت اللہ سبحان اللہ کو اے کربلا دی سرزمین گزرا زمانہ یاد کر در در کہ گن لنگ دے ولی آوے ویرانہ یاد کر عظمت احسان من شبیر دا پڑیا دگانا یاد کر کون جوان ہے جڑا وچ تیران دے بیٹھا پڑھ دے پاک نمازے جند گل تے خنجر چلدا پے منہ تصویری آوازے نہیں دردا اصلو موت کولوں ای گہل دے وچ کوئی رازے ساری عقل خلیل نہیں پج سکدی جتے عاشق دی پروازے جتے عاشق دی پروازے جتے عاشق دی پروازے پڑھیا دگانا یاد کر عباس دے بازو کٹے اکبر جھلے نیجے دے پھل قاسم درلیا ریت وچ مہندی تے گانا یاد
کر اے کربلا دی سرزمین گزرا زمانہ یاد کر اے کربلا دی تاریخ وچ لبھدی نہ تو پوچھدا نہ تیری بات کوئی جے کر نہ بندا تیر دا اصغر نشانہ یاد کر شاہ فرمایا علی اصغر بچڑا تے گل بیعت تے مکدی پئیے بول وے اصغر بچڑا ایویں خلقت چکدی پئیے اودوں تیر یمن دی دیر ہے بابا تے میری گردن چھکدی پئیے میں خون دے نال پلا دے ساں جڑی کھیتی سکدی پئیے ہاتھ کمب ویندے دل حل ویندے کہ جدا زور دے نا کمان دے پھل تے آ دیکھ سہی پے نظریاں دل پنج گل معصوم دے گل تے وچ خیمے دی آواز آندے کہ ذرا تیر ماری جھل جھل کے میری جھولی نام یو خالی کری ویسا یرش خدا حل حل کے یہ مسئلہ صاف شریعت دا کہ جے تئی پکھی ادراک نہ تھیوے او تئی تکبیر دے قابل نہیں اتے ناؤ تے جبر کریوے میں پوچھدا مفت دے مفتیاں تو میں پوچھدا مفت دے مفتیاں تو جڑا بال یا جاں تھن پیوے کیڑے مذہب دے وچ ہے جائز دسو کتیاں نال چٹیوے فرمایا تاریخ وچ لبھدی نہ تو پوچھدا نہ تیری بات کوئی جے کر نہ بندا تیر دا اصغر نشانہ یاد کر آخری شعر بسم الجمل پھلدا لٹیا اے کربلا تیری ریت تے کمبا نبی دا شام گو تھیا روانہ یاد کر اللہ تعالیٰ سونی محفل قبول فرماوے اللہ تعالیٰ تھا حکم ہے کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سچا ہونا